صحابہ نو جو مندا اے او اہل بیت دا نا کر گئے جو اہل بیت دا نا کر صحابہ نو بھی مندا اے اچھی عظمت گئے امی اے شادی اچھی عظمت گئے امی اے شادی اور سورہ نور دی جدوی تلاوت ہوئے میں دنیا نو کی کرنا اما ایشا کہندیاں نے میرے دن نصیباں وچی نبیاں دا امام آیا دنیا نو میں کی کرنا اللہم رب زدنی علما اللہم اجعلنا مبارکا اینما کننا اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم فلولا اذ سمعتموه قلتم ما يكون لنا ان نتكلم بهذا سبحانك هذا بهتان عظيم او كما قال الله تعالى في مقام آخر انما يريد الله ليذهب عنكم الرجس اهل البيت ويطهركم تطهيرا اہل ایمان پر واجب گئے احترام عائشہ مصطفیٰ سے پوچھیں کہ کیا ہے مقام عائشہ جگمگاتی گئے ان کی عظمت قرآن میں آیتوں پر آیتیں در احتشام عائشہ رب کے ہاں بھلی گئے مومنوں کی ماں علی رب کے ہاں بھی مومنوں کی ماں ہے علی جبریل آتے تھے جو لے کر سلام عائشہ ہر قسم دی حمد و ثنا تعریفات کبریائی بڑائی تنہائی شہنشاہی بادشاہی اللہ وحدہ لا شریک دی ذات پاک واسطے خاص درود و سلام سیدنا و امامنا امام کل فخر رسول نبی رحمت رحمت دو عالم آقا کائنات حبیب کبریا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی زیوکار سامعین و سامعات بزرگوں بھائیوں نوجوانوں ساتھیوں معززات مکرمات پردہ نشین روحانی اسلامی ماں اور بہنوں
اللہ رب العالمین دا بے حد شکر ہے کہ اس مالک نے اپنی رحمت اور توفیق خاص نال رمضان مبارک دیاں ان بابرکت گھڑیاں دندر مینوں اور تساں احباب نو خطبہ جمعہ دے سنن سنان واسطے جمع ہون دی توفیق عطا فرمائی۔ اللہ رب العالمین ساڈے ساریاں دی حاضری اپنی بارگاہ دندر شرف قبولیت نال نوازے۔ 1447 ہجری 16 رمضان مبارک اندر اللہ دی رحمت اور توفیق خاص نال تساں احباب دے سامنے عتیقہ بنت صدیق، عتیقہ بنت عتیق، محبوبہ حبیب خدا سیدہ طیبہ طاہرہ اماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا دی سیرت اور عظمت دے حوالے نال چند گزارشات کرنا چاہواں گا، کیونکہ رمضان المبارک دی 17 تاریخ نو سیدہ عائشہ رضی اللہ تعالی عنہا 66 برس دی عمر دے اندر اس دنیا تو رحلت فرما گئیاں۔ آپ دے دنیا تو جان تو بعد تقریباً سیدہ عائشہ رضی اللہ تعالی عنہا 48 برس اس دنیا دے اندر رہیاں۔ اس کائنات دے اندر بڑیاں ساریاں عورتاں جنہاں دا اسلام دی تبلیغ واسطے، اسلام دی تعلیمات واسطے بڑا سارا کردار موجود ہے۔ ان خواتین دے اندر چند گنیاں چنیاں خواتین جنہاں انہوں اللہ تعالیٰ نے بہت زیادہ عظمت اور فضیلت عطا فرمائی۔ انہاں دے اندروں سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا بھی شامل۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام دے صحابی سیدنا حضرت عمر بن عاص رضی اللہ تعالی عنہ 8 ہجری دے اندر مسلمان ہوئے۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام دے کولوں پوچھن لگے، محبوب جی تواڈے نزدیک تانوں سب تو زیادہ محبوب کون ہے، سب تو پیارا کون ہے؟ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا مینوں سب تو زیادہ محبوب عائشہ ہے۔ صحابی کہنے لگے محبوب اس تو بات، فرمایا ثم ابو کا، پھر عائشہ دے بابا ابو بکر نے، یعنی صدیق دے گرانے نال نبی پاک علیہ الصلوۃ والسلام دی محبت دیکھیے۔ صحابی نے سوال کیتا ہے دنیا دے اندر سب تو زیادہ تانوں پیارا کون ہے؟ تے نبی پاک نے پہلا نام کنہاں دا لیا؟ سیدہ عائشہ رضی اللہ تعالی عنہا دا، تے دوسرا نام سیدنا صدیق اکبر رضی اللہ تعالی عنہ دا۔ بڑا عظیم گھرانے اور سارے دا سارا گھرانہ میرے پیغمبر دے صحابی تے صحابیات۔ اما عائشہ رضی اللہ تعالی عنہ دی والدہ محترمہ وہ بھی نبی پاک دی صحابیہ، والد محترم وہ بھی نبی پاک علیہ الصلوۃ والسلام دے صحابی، آپ دی بہن وہ بھی نبی پاک دی صحابیہ، آپ دے بھائی وہ بھی نبی پاک علیہ الصلوۃ والسلام دے صحابی، عظیم خاندان۔ اور صدقے جاواں سیدہ عائشہ رضی اللہ تعالی عنہ واسطے اللہ تعالی نے بڑیاں ساریاں خوبیاں رکھیاں، چند خوبیاں چند اعزازات قرآن و سنت دی روشنی دے اندر تساں احباب دے سامنے بیان کراں گا۔ دعا کرنا اللہ تعالی شرح صدر فرمائے، کتاب و سنت دے مطابق مینوں حق سچ بیان کرن دی توفیق عطا فرمائے۔ سب تو پہلی خوبی کہ سیدہ عائشہ رضی اللہ تعالی عنہا نبی پاک علیہ الصلوۃ والسلام دے اہل بیت دے اندر نے، اور اہل بیت دے بارے اللہ دا قرآن اعلان کر رہے ہیں، حبیب کبریا جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم، اللہ تعالیٰ نے نبی پاک نے صلوات و سلام دے سینہ پاک دے قرآن پاک نازل فرمایا،
فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم یا نساء النبی لستن کاغد من النساء ان اتقیتن فلا تخضعن بالقول فیطمع الذی فی قلبہ مرض وقلن قولا معروفا وَقَرْنَ فِي بُيُوتِكُنَّ وَلَا تَبَرَّجْنَ تَبَرُّجَ الْجَاهِلِيَّةِ الْأُولَى وَأَقِمْنَ الصَّلَاةَ وَآتِينَ الزَّكَاةَ وَأَطِعْنَ اللَّهَ وَرَسُولَهُ إِنَّمَا يُرِيدُ اللَّهُ لِيُذْهِبَ عَنكُمُ الرِّجْسَ أَهْلَ الْبَيْتِ وَيُطَهِّرَكُمْ تَطْهِيرًا۔ اللہ فرماتے ہیں اے نبی دیو بیویو تو اڈا مقام عورتاں جیسا نہیں۔ اللہ سنیا کی مقام ہے؟ فرمایا النبی اولا بالمؤمنین من انفسہم وازواجہ امہاتہم۔ فرمایا نبی پاک علیہ السلام مومنہ نو جان تو زیادہ عزیز نے، سونے دیاں بیویاں مومنہ دیاں ماواں نے۔ فیصل بھائی آواز تھوڑی کھولو، سیٹ کرو، آواز کٹی کٹی۔ اللہ فرماندے نے النبی اولا بالمؤمنین من انفسہم وازواجہ امہاتہم۔ فرمایا نبی پاک علیہ السلام دیاں بیویاں مومنہ دیاں ماواں نے۔ تے اللہ تعالی نے ان آیات دے اندر اہل بیت دے کردار نو ہی بیان کیتا، لیکن میں جڑی بات تانوں دسنا چاہنا، سیدہ عائشہ رضی اللہ تعالی عنہا میرے پیغمبر دے اہل بیت دے اندر اللہ فرماتے ہیں وَقَرْنَ فِي بُيُوتِكُنَّ وَلَا تَبَرَّجْنَ تَبَرُّجَ الْجَاهِلِيَّةِ الْأُولَى وَأَقِمْنَ الصَّلَاةَ وَآتِينَ الزَّكَاةَ وَأَطِعْنَ اللَّهَ وَرَسُولَهُ إِنَّمَا يُرِيدُ اللَّهُ لِيُذْهِبَ عَنكُمُ الرِّجْسَ أَهْلَ الْبَيْتِ وَيُطَهِّرَكُمْ تَطْهِيرًا۔ اللہ فرماندے نے نبی دیوں بیویوں تسی اپنے آپ نو اپنے گھراں دے اندر رکھنے، دورے چکنیت دی طرح بازاراں دے اندر بڑاؤ سنگار کر کے نہیں نکلنا، نماز پڑھنی ہے، زکاة ادا کرنی ہے، اللہ تے دے رسول دی تابعداری کرنی ہے۔ اللہ سنیا کیوں تربیتاں ہوندیاں پیاں نے نبی پاک دے گھرانے دیاں؟ فرمایا انما یرید اللہ لیذھب عنکم الرجس اہل البیت وَيُطَهِّرَكُمْ تَطْهِیرًا۔ فرمایا سی نبی پاک دے گھرانے دے بارے ارادہ کر لیے، انہاں تو ہر قسم دی نجاست تے غلاظت نو دور کر دیتا دے، انہاں نو پاک کر دیتا دے، کمال دا پاک کرنا۔ اور اللہ تعالیٰ جس کم دا ارادہ کر لیندے او کم ہو جاندا ہے۔ میرا ایمان ہے اللہ دی قسم میرے پیغمبر دا سارا گھرانہ پاک ہے، او سیدہ عائشہ ہون، او سیدہ خدیجہ ہون، میرے پیغمبر دیاں 11 یا 13 بیویاں ہون، نبی پاک دیاں 4 بیٹیاں ہون، میرے پیغمبر دے 3 بیٹے ہون، میرے پیغمبر دے نواسیاں نواسے ہون، جتنے بھی رحمت دے کائنات نے صلوات و سلام دے گھرانے دے افراد نے، یہ سارے دے سارے پاک نے، میں نہیں کہندا۔ اللہ فرماتے نے وَيُطَهِّرَكُمْ تَطْهِیرًا۔ مومنہ دا نبی پاک علیہ الصلوۃ والسلام دے گھرانے دے بارے بولو سارے دا سارا پاک تے نبی پاک دے گھرانے دے بارے کوئی غلط خیالات رکھنے
جڑا بندہ نبی پاک دے گھرانے دے بارے غلط خیال رکھدا ہے نا او دنیا دا بدبخت انسان ہے، او دنیا دا غلید انسان ہے، او بے ایمان انسان ہے۔ اللہ اکبر، پہلا عقیدہ، پہلی عظمت اما عائشہ رضی اللہ تعالی عنہا دی، یہ سیدہ عائشہ نبی پاک علیہ الصلوۃ والسلام دے اہل بیت نے، اور اہل بیت دے بارے مومنہ دا عقیدہ ہے کہ نبی پاک دے اہل بیت سارے دے سارے پاک نے۔ اللہ اکبر۔ دوسری بات، حضرت عائشہ مومنہ دی ماں نے رضی اللہ تعالی عنہا، کسے کہنے والے کیا اماں جی فلاں بندہ تانوں ماں نہیں مندا، اماں جی فرما دیاں نے او ٹھیک کہندا ہے کہ میں مومنہ دی ماں ہاں، میں مومنہ دی ماں ہاں۔ جڑا مومن ہے اماں عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا انہاں دی ماں نے، تے بے ایمان بندے دا ماں عائشہ دے نال تعلق کوئی نہیں۔ جڑا غلالی ہے او ماں عائشہ دا احترام کرن والا، ماں عائشہ نو ماں منن والا۔ رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم، نبی پاک نے صلاۃ و سلام دی پاک بیوی سجدہ تجیبہ تاکرہ اماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا، انہاں واسطے کو اور اعداد اللہ دا قرآن اعلان کر رہے ہیں۔ اللہ فرماتے ہیں یا ایھا النبی قل لازواجک ان کنتن تردن الحیاۃ الدنیا وزینتہا فتعالین امتعکن واسرحکن سراحا جمیلا وان کنتن تردن اللہ ورسولہ والدار الآخرہ فإن اللہ اعد للمحسنات منکن اجرا عظیما۔ نبی پاک نے صلاۃ و سلام جدوں مدینہ پاک دے اندر ہجرت کر کے آگے نا فتوح خاتویاں اللہ پاک نے بڑا سارا مال عطا کیتا۔ مدینے دے ماڑے ماڑے گھر جنہاں دے گھراں دے اندر کچھ بھی نہیں سی ہویا کردا، یا مہاجرین صحابہ جنہاں سارا کچھ قربان کر کے مدینہ پاک نبی پاک دے نال آ کے وفاواں کیتیاں، انہاں دے گھراں دے اندر بھی دنیا دیاں دولت آ گئیاں نے، سونا چاندی آ گئی ہے۔ میرے پیغمبر دیاں بیویاں کٹھیاں کر کے آئیاں، کہنے لگیاں محبوب جی سانو بھی دنیا دا سونا چاندی چاہیے، سانو بھی دنیا دا مال چاہیے۔ تے میرے پیغمبر صلاۃ و سلام نو یہ بات اچھی نہ لگی، کیونکہ نبی پاک دنیا دے مال نال پیار نہیں سی کر دے۔ میرے پیغمبر فرمایا کر دے اللہ سونیا مینو ایک ڈنگ دی کھلا دے تے میں کھا کر کے تیرا شکریہ ادا کراں، تے جدوں میں بھوکا رہواں مالکا صبر کر کے تینوں راضی کراں۔ نبی پاک نے صلاۃ و سلام نے قسم اٹھا لی ایک مہینے تک میں گھر نہیں آواں گا۔ 29 دن گزر گئے نے، اللہ تعالی نے قرآن پاک دی سورۃ الاحزاب دی آیات نازل فرمائیاں۔ اللہ فرماتے نے سونیو اپنی بیویاں نو کہہ دیو یا ایھا النبی قل لازواجک ان کنتن تردن الحیاۃ الدنیا وزینتہا فتعالین امتعکن واسرحکن سراحا جمیلا وَإِن كُنتُنَّ تُرِدْنَ اللَّهَ وَرَسُولَهُ وَالدَّارَ الْآخِرَةَ فَإِنَّ اللَّهَ أَعَدَّ لِلْمُحْسِنَاتِ مِنكُنَّ أَجْرًا عَظِيمًا۔ اللہ فرماتے نے سونیو اپنی بیویاں نو کہہ دیو اگر دنیا دا مال چاہیے مال لے لو تے طلاقاں لے لو، اپنے ماپیاں دے گھر ٹر جو، یا آمنہ دا لال پسند کر لو یا دنیا دا مال پسند کر لو۔ 29 دن بعد نبی پاک نے صلاۃ و سلام چل دے گھر تشریف لے کر کے آئے۔ آپ فرماتے نے عائشہ اللہ نے تہاڈا فیصلہ جاری کر دیتا ہے، تے ماں جی عائشہ کہندیاں نے سونیو فیصلہ
بعد دے اندر سنیاں مینوں اے دسو نا تسی تے ایک مہینے دی قسم اٹھائی سی گلے تک 29 دن گزرے نے میرے پیغمبر فرماتے نے عائشہ مہینہ کدی 29 دا تے کدی دن 30 دا میرے پیغمبر صلوات و سلام دی زیادہ مترماردہ کر دیا نے محبوب جی دسوں کی فیصلہ کائنات دے رب نے نازل فرمایا فرمایا دنیا دا مار رکھ لو یا آمینہ دا لار رکھ لو تے نال میرے پیغمبر فرماتے نے عائشہ فیصلہ لین تو پہنا اپنے والدین نال مشورہ کر لینا اپنے بابا ابو بکر نال مشورہ کر لینا تے ماں عائشہ فرما دیا نے سونیوں تواڈے معاملے دے اندر مینوں میرے ماں باپ نال مشورہ کرن دی بھی لوڑ کوئی نہیں مینوں دنیا دا مال نہیں چاہیدا مینوں آمینہ دا لال چاہیدا ہے اللہ اکبر اللہ دی قسم ماں عائشہ دی اس محبت دا کائنات دے رب نے مول نے پایا ہے رہندی دنیا تک اللہ تعالیٰ نے میرے محمد پاک نو اماں عائشہ دے حجرے دے اندر سلا دیتا ہے رہندی دنیا تک اللہ تعالیٰ نے میرے پیغمبر دی آرام دی جگہ حجرے عائشہ بڑھا دیتا ہے اے بھی تے ماں عائشہ دا اعداد رضی اللہ تعالیٰ عنہ کون ماں عائشہ صدیقہ تجیبہ طاہرہ رضی اللہ تعالیٰ عنہ ماں جی عائشہ خود بیان کر دیا نے صحیح بخاری دی روایت ہے میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم نے ایک دن فرمایا آپ فرماتے ہیں عائشہ 2-3 واری جبریل میرے کو آیا اللہ اکبر کی لے کے آیا ایسا ریشمی رومال لے کے آیا تے جنت وچوں ریشمی رومال لے کے آیا اس ریشمی رومال دے اندر تیری تصویر لپیٹ کر کے لے آیا واہ ماں جی میں تواڈے مقدراں تو صدقے جاواں تواڈی عظمت تے شان تو صدقے جاواں جبریل آوے کدی سورہ بقرہ لے کے آوے کدی سورہ آل عمران لے کے آوے کدی سورہ نساء لے کے آوے کدی سورہ فرقان لے کے آوے کدی سورہ یاسین لے کے آوے کدی رحمان لے کے آئے جبریل 114 سورتاں قرآن دیا جویں آسمانہ تو لے کے آئے ایویں اماں عائشہ دی سورت بھی آسمانہ تو لے کر کے آئے اور میں تے کہندا ہوں جڑا بندہ قرآن دیا سورتاں دا انکاری ہے او بندہ بھی بے ایمان ہے جڑا ماں عائشہ دی سورت دا انکاری ہے گڈ کے بولو بھی او بھی بے ایمان ہے قرآن بھی آسمانہ تو آیا جبریل امین میرے پیغمبر دی بیوی عائشہ دی صورت بھی آسمانہ تو لے کے آیا میرے پیغمبر فرماتے نے عائشہ جدوں میں ریشمی رومال کھولیا او دے اندر ویکھیا تے تیری تصویر سی اور جامع ترمذی دی روایت دے مطابق میرے پیغمبر فرماتے نے جبریل امین عائشہ تیری تصویر لے کے آیا ریشمی رومال کھولیا تے میرے سامنے تیری تصویر کر کے کہنے لگیا خادیگی زوجتک فی الدنیا والآخرہ فرمایا سونے ہو عائشہ دنیا تے بھی تواڈی بیوی ہے تے آخرت دے اندر بھی تواڈی بیوی ہے اس صرف داد ملے ہے تے اماں عائشہ نو ملے اماں خدیجہ دا بڑا مقام ہے اماں سودا دا بڑا مقام ہے اماں زینب بنت خزیمہ دا بڑا مقام ہے اماں زینب بنت جاش دا بڑا مقام ہے حضرت ام سلمہ دا بڑا مقام ہے حضرت ام حبیبہ دا بڑا مقام ہے حضرت حفصہ دا بڑا مقام ہے سیدہ جویریہ تیرے خانہ تے میمونہ دا بڑا مقام ہے رضی اللہ تعالیٰ عنہنہ سلام اللہ علیہنہ ساریاں عظمت والیاں لیکن اے جڑا اعداد ملے ہے غازی زوجتک فی الدنیا والآخرہ فرمایا سونیوں دنیا تے بھی عائشہ تواڈی بیوی ہے تے جنت دے اندر بھی تواڈی بیوی ہے نبی پاک دیاں باقی بیویاں بھی دنیا تے بھی بیویاں تے جنت دے اندر بھی لیکن آسمان والے رب نے آسمانہ تو جبریل نو بھیج کے دسیا سونیو
ऐशा दुनिया ते भी तुहाडी बीवी ते जन्नत दे अंदर भी तुहाडी। मैं क्या मालिका साडा यकीन है मेरे पैगंबर दा घराना पा के ते जिथे क़यामत वाले दिन जन्नत विच मेरा नबी होएगा उत्थे नबी पाक दियां बीवियां भी होणगियां। फिर जिबरील अमीन नूं भेज करके ऐलान क्यों करवाया? मैनूं इंज लगदा है मशीयत कहंदी है कई सौ साल बाद ऐसे पैदा होणगे जिहड़े मां ऐशा नूं बागिया कहणगे, उन्हां दे मुंह ते बड़ा वड्डा थप्पड़ कि मां ऐशा दुनिया ते भी मेरे मुहम्मद दी बीवी ते जन्नत दे अंदर भी मेरे पैगंबर दी बीवी। अल्लाहु अकबर। गौर करना, रहमत कायनात जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम मेरे पैगंबर सलाम दी ज़ादा मोहतरमा सद्दीदा आयशा रज़ियल्लाहु तआला दी अज़मतां मेरे पैगंबर सलाम दी ज़ादा मोहतरमा दा मुकाम। एक दिन मेरे पैगंबर सलाम तशरीफ फरमाओ, आप हज़रत आयशा नूं मुखातब करदे ने, आप फरमांदे ने या आइश आदा जिब्रील युकरियु की सलाम। फरमाया ऐशा मेरे कोले जिब्रील आके बैठा है तेनू सलाम कहंदा पिया है, सदके जावा मां ऐशा दा इदाद ते अरशां तो जिब्रील अमीन मेरे पैगंबर सलाम दी ज़ादा मोहतरमा वास्ते सलाम लेके आए। सिद्दीक दी बेटी नू अरशां तो सलाम आया, अम्मी ऐशा दी शान अंदर रब दा कुरान आया। सिद्दीक दी बेटी नू अरशां तो सलाम आया, अम्मी ऐशा दी शान अंदर रब दा कुरान आया। मेरे सोहणे तो जग विच ए बीवी तेरी, मेरे सोहणे तो जग विच ए बीवी तेरी, सोने रब वल्लों सोहणे नू ए सोहना पैगाम आया। सिद्दीक दी बेटी नू अरशां तो सलाम आया, सिद्दीक दी बेटी नू अरशां तो सलाम आया। और सहाबी सवाल करदे ने इस जग विच प्यार बता तुसी किस नाल करदे हो, इस जग विच प्यार बता तुसी किस नाल करदे हो। सोने आका दे होंठां ते, सोने आका दे होंठां ते अम्मी ऐशा दा नाम आया, सोने आका दे होंठां ते अम्मी ऐशा दा नाम आया। सिद्दीक दी बेटी नू अरशां तो सलाम आया, सिद्दीक दी बेटी नू अरशां तो सलाम आया। ते माशा पता की करदी कहंदियां ने मैं दुनिया नू की करना, अम्मा ऐशा कहदियां ने मैं दुनिया नू की करना, अम्मा ऐशा कहदियां ने मेरे ते नसीबां विच नबियां दा इमाम आया। दुनिया नू मैं की करना, अम्मा ऐशा कहदियां सनी दुनिया नू मैं की करना, अम्मा ऐशा कहदियां सनी मेरे ते नसीबां विच नबियां दा इमाम आया। सिद्दीक दी बेटी नू अरशां तो सलाम आया। सदके जावा कुर्बान जावा सच्ची दा ऐशा सिद्दीका रज़ियल्लाहु ताला कौन ऐशा जिन्होंने एक होर दाद मिलिया। मेरे पैगंबर सलाम फरमाते ने मां बैना बैती व मिंबरी रौज़तुम मिन रियाज़िल जन्ना। फरमाया मेरे मिंबर तो लेके मेरे खुजरे तक, मेरे खुजरे तो लेके मेरे मिंबर तक इतनी जगह अल्लाह ने इस जगह नू जन्नत दा टुकड़ा बना छड़िया है। अम्मा ऐशा दा खुजरा जन्नत दा
اما عائشہ دا خجرہ جنت دا میرا ایمان ہے اللہ دی قسم اسامی جنت وچ جانا ہے کوئی انشاءاللہ اسامی جنت وچ جانا ہے تے نبی پاک دیاں تمام بیویاں بھی جنت وچ جانا ہے میرے پیغمبر دے تمام اصحاب بھی جنت وچ جانا ہے نبی پاک دے تمام اہل بیت بھی جنت دے اندر جانا ہے لیکن ماں عائشہ دے مقدراں تو صدقے جاواں اللہ تعالی نے اما عائشہ دا خجرہ دنیا تے جنت بنا چھڑے ہیں میں تے کہندا ہونا اما عائشہ او خوش نصیب عورت نے انہاں میرے پیغمبر واسطے کھانا تیار کیتا جنت دے ٹکڑے دے اندر بیٹھ کے تیار کیتا میرے پیغمبر دے سر دے اندر تیل لگایا تے جنت دے ٹکڑے دے اندر بیٹھ کے نبی پاک دے والاں دے اندر کنگھی کیتی تے جنت دے ٹکڑے دے اندر بیٹھ کے میرے پیغمبر واسطے کھانا تیار کیتا تے جنت دے ٹکڑے دے اندر بیٹھ کے میرے پیغمبر دا حرم نبھایا تے جنت دے اندر بیٹھ کے ماں بین بیتی ومنبری روزۃ من ریاض الجنہ او جنت دا ٹکڑا جدے بارے آج فیصلہ باد دے اندر بیٹھ کے بندے تڑپ دے کے پہنے کہندے نے کدوں موقع ہے جدوں جا کے اس جنت دے ٹکڑے دے اندر 2 رکعت نماز پڑھائیے اللہ اکبر اللہ کائنات دے لوگو آؤ ماں عائشہ دی عزت نو سمجھو ماں عائشہ دے مقام نو سمجھو ماں عائشہ دے شان نو سمجھو ایویں جھوٹیاں روایات دا سہارا لے کے نبی پاک دیاں پاک بیویاں دے بارے اپنیاں زباناں نہ دراز کریا کرو اللہ فرماتے نے انما یرید اللہ لیذھب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا میرے پیغمبری السلام دا گھرانہ پاک تے سارے دا سارا پاک تے اما عائشہ بھی پاک لو سنیاں جے کو روایت سماعت کروانا سیدہ ام سلمہ رضی اللہ عنہا کا بیان کر دیا نے ایک دن نبی پاک نے السلام دی ازواج مطہرات کٹھیاں کر کے آئیاں آ کر کے کہنے گے ام سلمہ ساڑی طرفوں تو نمائندہ بن کے نبی پاک اڑے جانا نبی پاک نے السلام دے صحابہ او تو ہی تو فتائف پیڑ دینے جدو نبی پاک اما عائشہ دے گھر دے اندر ہوندے نے تے جاؤ نا جا کر کے کہو نا نبی پاک نو کو ساڈے معاملے دے اندر انصاف کرو نا حضرت ام سلمہ رضی اللہ عنہا چل دیاں نبی پاک نے السلام دے کڑائیاں نبی پاک دیاں بیویاں دا پیغام نبی پاک دا پہنچایا تے میرے پیغمبر فرماتے نے ام سلمہ عائشہ دے معاملے دے اندر مینوں تکلیف نہ دیا کرو کیونکہ عائشہ او خوش نصیب عورت ہے میں او دے کمبل جندر انہواں تے آشمانہ تو اللہ تعالیٰ وحی نادل کر دیندہ ہے اللہ اکبر ایوی تعداد نما عائشہ رضی اللہ عنہا دا جبریل امین وحی لے کے آندے تے اما عائشہ دے خجرے جندر وحی لے کے آندے میرے پیغمبر اما عائشہ دے کمبل دے اندر گھندے تے جبریل وحی لے کر کے آندے اما عائشہ فرما دیا نے میں اپنیاں اکھاں نال جبریل امین نو ویکھے کون اما عائشہ صدیقہ تجیبہ طاہرہ رضی اللہ عنہا حضرت عطا بن ابی ربا حضرت عبید بن عمر رحمہ اللہ خدالہ بیان کر دینے دوویں حضرت عائشہ صدیقہ رضی اللہ عنہا دے شگرد نے تے بہت بڑے تابعی نے اللہ اکبر لمحہ عائشہ اللہ دی قسم صرف نبی پاک دی بیوی نہیں بلکہ امت دی محدثہ نے امت دی محدثہ نے سیدہ عائشہ رضی اللہ تعالی عنہا نو تقریباً 2200 دے قریب نبی پاک دیاں حدیثاں یاد صدقے جاواں اتنا پیار سی نبی پاک نال کسے نبی پاک دی بیوی نو نہیں حدیثاں یاد نہیں جنیاں سیدہ عائشہ رضی اللہ تعالی عنہا نو یاد سن 9 سال دا عرصہ نبی پاک دے نال گزارے کنے سال دا عرصہ 9 سال دا عرصہ جدوں نکاح ہویا سی رخصتی ہوئی سی بعد روایت دے مطابق 11 سال عمر سی بعد روایت دے مطابق 9 سال عمر سی تے نبی پاک علیہ السلام جدوں اس دنیا تو گئے ادو سیدہ عائشہ رضی اللہ تعالی عنہا دی عمر 18 برس سی 9 سال دے عرصے دے اندر اما عائشہ نے میرے پیغمبر دیاں 2210 یا اس تو زیادہ حدیثاں یاد کیتیاں اللہ اکبر اسے واسطے بڑے بڑے کبار تابعین اما عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا
دا دے شگرد سن عطا بن ابی ربا رحمہ اللہ تعالی بیان کر دینے ایک دن میں اور حضرت عبید بن عمیر رحمہ اللہ تعالی چل دے ماں عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ دی خدمت دے اندر حاضر ہے فرماندے نے اساں نبی پاک علیہ الصلوۃ والسلام دی زوجہ محترمہ کو سوال کیتا اما جی سانو نبی پاک علیہ الصلوۃ والسلام دی کوئی ایسی بات بیان کرو نبی پاک علیہ الصلوۃ والسلام دا کوئی ایسا واقعہ سناؤ جڑا تانوں بہت پیارا لگدا ہوئے بہت محبوب لگدا ہوئے حضرت عطا فرماندے نے جدوں میں نبی پاک علیہ الصلوۃ والسلام دے بارے گل کیتی نا تے اما عائشہ رضی اللہ تعالی عنہا رون لگیاں اکھاں وچوں آنسو آ گئے میرے پیغمبر دیاں محبتاں یاد آ گئیاں آپ دا پیار یاد آ گیا اللہ اکبر عام میاں بیوی انہاں دا آپس کے اندر پیار محبت ہوئے تے کوئی ایک جی دنیا تو چلا جائے تے او دے سامنے او دی بیوی یا او دے خامن دا تذکرہ کیتا جائے تے بندہ جذباتی ہو جاندے صدقے جاواں اما عائشہ نال تے میرے پیغمبر دیاں محبتاں اتنیاں سن ماں عائشہ جس برتن دے اندر پانی پیندیاں جتے اما عائشہ ہونٹ لگا کے پانی پیندیاں میرے پیغمبر بھی اس برتن تے اسے جگہ تے ہونٹ لگا کے پانی پیا کر دیں اتنی محبت سی رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نبی پاک نے صلوات و سلام دی زوجہ محترمہ فرما دیا نے ایک رات رحمت کائنات نے صلوات و سلام تہجد واسطے کھڑے ہوئے تے میرے پیغمبر نے صلوات و سلام فرما دینے عائشہ آج مینوں اللہ دی عبادت کرن دے تے میں عرضاں کیتیاں محبوب جی مینوں تہاڈا قرب بڑا پسند ہے جویں تہاڈا قرب پسند ہے مینوں وہ بات بھی پسند ہے جس بات نال تسی خوشی محسوس کر دے دو میں راضی ہوں تسی اللہ دی عبادت کرنا چاہندے ہو تے اللہ دی عبادت کرو ماں جی عائشہ رضی اللہ تعالی عنہا فرما دیا نے نبی پاک نے وضو فرمایا توجہ کرنا رمضان دا مہینہ اے فیصلہ بادیو مسجد عائشہ دے اندر آن والے ہو میں اس نبی دی گل کر لگا ہوں جدے بارے اللہ فرماتے نے انا فتحنا لک فتحا مبینا لیغفر لک اللہ ما تقدم من ذنبک وما تاخر جس پیغمبر دی زندگی گناہاں تو پاک زندگی میرے پیغمبر دی ذات معصوم عن الخطا پھر بھی رحمت کائنات نے صلوات و سلام دیاں راتاں تے غور کرنا تے اللہ فرماتے نے یا ایوہ المزمل قم اللیل الا قلیلا نصفہ وانقص منہ قلیلا او زد علیہ ورتل القرآن ترتیلا میرے پیغمبر دیاں راتاں مسلے تے گزر دیاں اللہ فرماندے نے سونے ہو نا ساری رات جاگیا کرو ادھی رات آرام کر لیا کرو تے ادھی رات قیام کر لیا کرو ویر سونے ہو رمضان دا مہینہ ہے اللہ دے سامنے قیام کرم دا مہینہ ہے میرے پیغمبر نے فرمایا من قام رمضان ایمانا واحتسابا غفر لہ ما تقدم من ذنبہ فرمایا جڑا بندہ اللہ نو راضی کرنے واسطے امام دی غالت دے اندر رمضان دا قیام کر دے اللہ تعالیٰ دی سابقہ زندگی دے صغیرہ گناہاں نو معاف کر چھڑ دائے رمضان دا مہینہ ہے آؤ رمضان دے مہینے دے اندر کمی قیام کریے رب دا قرآن سنیے ویسے بھی رمضان تے قرآن دا بڑا گہرا تعلق ہے رمضان کا مہینہ قرآن کا مہینہ رمضان دی گل ہونی چاہیے دی نا کو رمضان جا رہے ہیں رمضان کا مہینہ قرآن کا مہینہ رمضان کا مہینہ قرآن کا مہینہ اللہ کی رحمتوں کی باران کا مہینہ
رمضان کا مہینہ قرآن کا مہینہ رحمت خدا کی دیکھو رم جم برس رہی ہے رحمت خدا کی دیکھو رم جم برس رہی ہے رمضان رب کے لطف و عرفان کا مہینہ رمضان کا مہینہ قرآن کا مہینہ ہر غفلت میں ڈوب انسان روٹھا خدا منا لے غفلت میں ڈوب انسان روٹھا خدا منا لے غفلت میں ڈوب انسان روٹھا خدا منا لے رمضان رب سے عہد و پیمان کا مہینہ رمضان کا مہینہ قرآن کا مہینہ اللہ دا قرآن فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم اقیم الصلاة لدلوک الشمس الى غسق اللیل وقرآن الفجر ان قرآن الفجر كان مشهودا ومن الليل فتهجد به نافلة لك عسى أن يبعثك ربك مقاما محمودا اللہ فرماندے نے سونیو رات دا قیام ساڑھے نام کر دیو اسی مقام محمود تواڈے نام کر دیاں گے ماں عائشہ فرماندیاں نے میرے پیغمبر کھڑے ہو گئے آپ نے نماز پڑھنی شروع کر دیتی میرے پیغمبر نماز دے اندر اتنے کو روئے نے ابن خبام دی روایت میرے پیغمبر دی زوجہ محترمہ فرماندیاں نے آپ نے رو رو کر کے اپنی داڑھی آنسوں نال تر کر دیتی ہے پھر نبی پاک نے صلوات و سلام رون لگ گئے اتنے کو روئے نے رحمت کائنات نے صلوات و سلام دی کمید سامنے تو ساری تاسوں نال تر ہو جاندی ہے پھر میرے پیغمبر اتنے کو روئے نے آپ سجدے جندر اتنے کو روئے نے کہ سامنے جڑی مٹی سی نبی پاک نے رو رو کر کے آنسوں نال تر کر دیتی ماں ڈی ایسا صدیقہ رضی اللہ تعالیٰ فرما دیا نے اس سے دوران نماز دا ٹائم ہو گیا حضرت بلال رضی اللہ تعالیٰ کو آئے میرے پیغمبر صلوات و سلام نو روندیاں ویکھے آؤ تے رحمت کائنات علیہ صلوات و سلام نرداں کر دینے محبوب جی اللہ نے تے تانوں گناہاں تو پاک بنائے تے پھر بھی روندے پے ہو تے لمے لمے قیام کر دے پے ہو آپ فرماتے ہیں او بلال افلا اکون عبدا شکورا کیا میں اپنے رب دا شکر گزار بندہ نہ بن جاواں نالی سیدنا حضرت بلال رضی اللہ تعالیٰ کہندے نے سونیو کیوں ساری ساری رات جاگ دے ہو تے روندے رہندے ہو اللہ نے تانوں گناہاں تو پاک بنائے میرے پیغمبر صلوات و سلام فرماندے نے بلال اج رات میرے تے قرآن پاک دیاں کچھ آیات نازل ہوئیاں نے جڑا بندہ انہاں آیاتاں نوں پڑھ دے تے پھر انہاں تے غور نہیں کردا او دے نال بد نصیب انسان کوئی نہیں میرے پیغمبر نے پھر انہاں آیاتاں دی تلاوت کیتی آپ فرماندے نے ان فی اختلاف اللیل والنہار ان فی خلق السماوات والارض واختلاف اللیل والنہار لآیات لأولی الالباب الذین یذکرون اللہ قیاما وقعودا وعلی جنوبہم ویتفکرون فی خلق السماوات والارض ربنا ما خلقت هذا باطلا سبحانك فقنا عذاب النار میرے پیغمبر نے قرآن پڑھیا ماں عائشہ نے میرے پیغمبر دی رات بیان کی دیئے یارے چھوٹا اعزاز نہیں ماں عائشہ نے میرے پیغمبر دیاں راتاں دیاں عبادتاں ویکھیاں نے میرے پیغمبر نو قرآن پڑھ دیاں ویکھیے نبی پاک نے صلوات و سلام نو رب دیاں نعمتاں تے غور کر کے روندیاں ویکھیاں اما عائشہ صدیقہ رضی اللہ عنہا کون ماں ڈی عائشہ رضی اللہ عنہا لو سنیا جی ایڈی عظمت والی بیوی اور
مدینے دے اندر بندہ بندہ جان دے کہ نبی پاک نے صلوات و سلام عائشہ نال بڑا پیار کر دینے بڑی محبت کر دینے تے منافقاں کول ایک گل برداشت نہ ہوئی میرے پیغمبر جدوں سفر تے جاندے نہ قرآن ڈالیا کر دے اپنیاں بیویاں دے درمیان جدے نام دا قرآن نکل آندا میرے پیغمبر اس بیوی نو نال لے کر کے جاندے غزوہ بنی مستلق ہویا نا تے ماں عائشہ رضی اللہ تعالی عنہا میرے پیغمبر دے نال نے سفر دے اندر جدوں واپسی آ رہے سن ایک جگہ تے قافلے نے پڑاؤ ڈالیا تے ماں عائشہ رضی اللہ تعالی عنہا قضاء حاجت واسطے گئیاں نے واپس آ رہیاں سن ہار گم ہو گیا ہار تلاش کر دیاں کافی دیر ہوگی نا ادھر قافلے والے اگے چلے گئے ماں عائشہ رضی اللہ تعالی عنہا فرماندیاں نے میں اوتھے آئی تے ویکھیا قافلہ چلا گیا اللہ اکبر اللہ ماں عائشہ رضی اللہ تعالی عنہا کہندیاں نے میں اوتھے لیٹ جانی ہوں ادھر نبی پاک نے صلوات و سلام دے صحابی سیدنا حضرت صفوان بن معطل رضی اللہ تعالی عنہ نبی پاک نے انہاں دیاں ڈیوٹیاں لگائیاں نے صفوان جڑی کو چیز پیچھے رہ جائے تے انہوں اٹھاندیاں آنا ادھر قدر تے صفوان چل دے آئے تے ویکھیا ماں عائشہ لیٹیاں نے تے اچھی آواز نال پڑھتے نے انا للہ و انا الیہ راجعون ماں عائشہ فرماندیاں نے صفوان نے پردے دیاں ایتاں نازل ہون تو پہلا مینوں ویکھیا آیا سی میں جلدی نال اٹھ کے بیٹھ گیا اپنا دوپٹہ ٹھیک کر لیا پردہ کر لیا اپنے چہرے نو چھپا لیا صفوان نے سواری بٹھا دیتی ہیں تے میں سواری تے جناب سوار ہو گیا اینڈ سواری چل دیاں جدوں قافلے دے قریب پہنچی نا اس قافلے دے اندر عبداللہ بن ابی منافق تے دیگر لوگ موجود نے انہاں اپنیاں زباناں کھول لیاں نے ماں عائشہ دے بارے گلاں کرنیاں شروع کر دتیاں نے اللہ دی قسم اس دور دے منافق ماں عائشہ دے بارے بول دے سن تے میں کہنا اج وی او بندہ بڑا وڈا منافق جڑا ماں عائشہ دے کردار تے گلاں کر دے جڑا ماں عائشہ دی سیرت تے گلاں کر دے ماں عائشہ تے اونچے کردار والی تے سچے کردار والی رحمت کائنات نے صلوات و سلام دی زوجہ محترمہ فرماندیاں نے جدوں اسی سفر تو واپس آئے نا تے مینوں بخار ہو جاندا ہے مینوں نہیں پتہ مدینے دے اندر میرے بارے طوفان بدتمیزی فرمائے نبی پاک نے صلوات و سلام دا رویہ بھی بدلیا لگ دے پہلے نبی پاک میرے کول آندے میرے کول پیندے میرے نال گلاں کر دے تے فرماندے کلیمینی عائشہ کلیمینی عائشہ آجا عائشہ بہ کے گلاں کریے نہ گفتگو کریے اور نبی پاک آندے نے سلام کہندے نے میرا غال پوچھ دے نے تے اگے لنگ جاندے نے ایک دن میں قضاء حاجت واسطے نکلیاں میرے تے معاملہ آیاں ہویا نہ پتہ لگیا مدینہ پاک دے اندر میرے تے بارے طوفان بدتمیزی برپائے فرماندیاں نے میں واپس آ جانی ہوں تے نبی پاک نے صلوات و سلام دے کولوں اجازت لیاں میں کیا محبوب جی اجازت دیو میں اپنے بابا ابو بکر دے گھر چلی جاواں رحمت کائنات نے صلوات و سلام نے اجازت دے دتی اماں جی فرماندیاں نے میں غور پریشان ہوگی پہلے میں نبی پاک کولوں پوچھنا میں کہنا محبوب جی میں اپنے بابا جی دے گھر جانا چاہنی ہوں تے آپ فرماندے عائشہ چل میں تیرے نال چلنا وا یا تیرے بابا نوں ایتھے بلا لینے ہاں اج نبی پاک نے اجازتاں دے دتیاں نے میں جلدی اپنے بابا دے گھر دے اندر داخل ہوئی نا اللہ اکبر اللہ رحمت کائنات نے صلوات و سلام دی زوجہ فرماندیاں نے اج میری اماں جان نے جدوں مینوں آندیاں ویکھیا تے اماں جان دیاں اکھاں ڈل پیاں اج بیٹی نوں سینے لگایا اماں عائشہ رضی اللہ تعالی عنہا فرماندیاں نے میریاں وی اکھاں ڈل پیاں میں رون لگی اللہ اکبر اللہ تے میری امی نے مینوں تسلیاں دتیاں میں عرضاں کیتیاں ماما جی اماں جی مینوں دسو نا جڑے لوگ گلاں کردے پے نے کی گلاں نے تے ماں بول کر کے کہندی بیٹی جدوں بیٹی خوبصورت ہوئے نا جدوں ایک عورت پکیدہ کردار والی ہوئے اودیاں سوکنا وی ہون تے انج دے معاملے تے پھر بانی جایا کردے نے اللہ اکبر اللہ ماں عائشہ فرماندیاں نے انج میرے نال میری امی نے گلاں کرنیاں شروع کر دتیاں تے میں پوچھیا اماں جی مینوں اے دسو نا اس معاملے دا میرے بابا ابو بکر نوں بھی پتہ ہے تے میری ماں کہن لگی ہاں تیرے بابا نوں بھی پتہ ہے حضرت عائشہ کہندیاں نے اماں جی نبی پاک نوں اس معاملے دا پتہ ہے تے حضرت ام رومان کہن لگیاں نبی پاک نوں بھی پتہ ہے جدوں اس گل دا پتہ لگیا نا تے ماں عائشہ اونچی رون لگ گئیاں ادھر حضرت صدیق اکبر اپنے مکان دی بلائی منزل تے اللہ دے قرآن دیاں تلاوتاں کردے
پے نے تے جدوں بیٹی دے رون دیاں آوازاں سنیاں تے جلدی جلدی نیچے آئے فیصلہ بادیو جدوں ماما اللہ دی قسمے ماما پریشان ہون بیٹیاں پریشان ہون باپ پریشان ہون اے رب نے نکالا ایسیاں ملائیاں نے بیٹی پریشان ہوئے تے پاویں 11 کلومیٹر تے بیٹھی ہوئے تے ماپے گھر پریشان ہو جاندے نے اللہ اکبر یا ماپے پریشان ہون تے بیٹی پاویں کنے 100 کلومیٹر تے بیٹھی ہوئے تے بیٹی پریشان ہو جاندی ہے تے پھر حضرت صدیق دے سامنے بیٹی روندی پئی ہے بیٹی رووے تے ماپیاں دے کلیجے مٹھی جمدر آ جاندے نے تیاں رون تے اللہ دی قسمیں ماپے مرن والے ہو جاندے نے میں انج دے بھی ماں باپ ویکھے نے جڑے کہندے نے میں وک جاواں پر میری دھی دے اکھ وچ آنسو نظر نہ آن میں انج دے بھی ماں باپ ویکھے نے کہندے نے میں کائنات دیاں دولتاں خرید کر کے اپنیاں تیاں واسطے سکھ خریدنا چاہنا اللہ اکبر تیاں گھر ماپیاں دے رونقاں نے ہوندیاں دیاں گھر ماپیاں دے امانتاں نے ہوندیاں ماپیاں نو دکھی آوے بک بک روندیاں بک بک روندیاں رحمت سمجھ کے ماپے بیٹیاں نو پال دے عزت تو کیر نوے رکھ دے سنبھال کے رحمت سمجھ کے ماپے بیٹیاں نو پال دے عزت تو کیر نوے رکھ دے سنبھال دے عزت تو کیر نوے رکھ دے سنبھال کے بابل دا گھر چھڑ ماپیاں دا گھر چھڑ ایک دن ٹر جاندیاں دیاں گھر ماپیاں دے امانتاں نے ہوندیاں دیاں گھر ماپیاں دے رونقاں نے ہوندیاں ماپیاں نو دکھی آوے بک بک روندیاں ہر دعایا جملہ آمین کہہ دینا دکھ نہ وکھاوے اللہ ماپیاں نو دیاں دے دکھ نہ وکھاوے اللہ ماپیاں نو دھیاں دے پوچھ انہاں کولوں جڑے دکھی نہ جیاں دے دکھ نہ وکھاوے اللہ ماپیاں نو دھیاں دے پوچھ انہاں کولوں جڑے دکھی نہ جیاں دے ماپیاں دے گھر قدم رکھن ہجنے بغاں دیاں دیاں گھر ماپیاں دے رونقاں نے ہوندیاں دیاں گھر ماپیاں دے امانتاں نے ہوندیاں ماپیاں نو دکھی آوے بک بک روندیاں اللہ بیٹیاں دے وے تے بیٹیاں دیاں خوشیاں نصیب فرمائے دعا کرو جنہ گھران دے اندر بیٹیاں دکھی نے اللہ اپنے گھران دے خوشیاں تے سکھ نصیب فرمائے میرے پیغمبر علیہ السلام دی زادہ محترمہ فرما دیا نے اے بابا جان میرے قریب آئے نا اللہ کو اکبر تے پوچھن لگے کی بنیا جدو گل دسی نا تے این کر کے بابا جان نے مینوں نیڑے لا لیا قریب کر لیا تسلیاں دتیاں اور سلا دیتا ادھر رحمت کائنات علیہ السلام اپنے صحابہ دے اندر پریشان نے جدو حضرت ابو بکر نے بیٹی دا دکھ ویکھیا نا تے فرمان لگے بیٹی تینوں اللہ دی قسمیں جا واپس اپنے گھر چلی جا اللہ اکبر حضرت ابو بکر اپنی بیٹی نوں واپس اپنے گھر پہنچا کر کے آئے نے ادھر میرے پیغمبر علیہ السلام پریشان نے ایک مہینہ گزرن والے مختلف صحابہ کو رحمت کائنات علیہ السلام مشورے لیندے نے سب تو پہلا نبی پاک نے گھر دی نوکرانی حضرت بریرہ رضی اللہ تعالیٰ عنہ دے کولوں پوچھیا آپ فرماندے نے بریرہ دسنا عائشہ دے بارے تیرا کی خیال ہے حضرت بریرہ کہنے لگیاں سونےو میں تے عائشہ دے اندر خیر تو علاوہ ہور کچھ نہیں ویکھیا ہاں اتنا کہ عائشہ آٹا گن کر کے سو جاندی ہے آ کے بکری کھا جاندی ہے تے عائشہ نو پتہ کوئی نہیں لگدا عائشہ ایڈی پوڑی پاڑی ہے میرے پیغمبر نے حضرت اسامہ بن زید حضرت اسامہ نو پوچھیا آپ فرماندے نے اسامہ تو دسنا عائشہ دے بارے
بارے تیرا کی خیال ہے؟ حضرت اسامہ کہندے نے سونیو میں تے سیدہ عائشہ دے اندر خیر ہی ویکھی ہے۔ رحمت کائنات علیہ السلام نے حضرت فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ کو پوچھیا، آپ فرماندے نے عمر یار تو دسنا عائشہ دے بارے تیرا کی خیال ہے؟ حضرت عمر کہندے نے سونیو مینوں اے دسنا اے دسونا نکاح اپنی مرضی نال کیتا جے یا اللہ رب دے حکم نال کیتا ہے؟ میرے پیغمبر فرماتے نے عمر نکاح تے اللہ دے حکم نال کیتا ہے۔ حضرت عمر کہندے نے سونیو پھر میرا کہنا سبحانک ھذا بہتان عظیم۔ فرمایا سونیو اتے بہتان عمر بولے آج تو 1450 سال پہلے بولے تے ماں دے حق دے اندر بولے قیامت تک آن والے ماں دے روحانی بیٹیاں نو بولن دی جا دسی جتھے بھی اما عائشہ دی گل آئے گی تے ماں عائشہ دے روحانی بیٹے اپنیاں جانا تے کھیل کے بھی اپنی ماں دی عزت دا دفاع کرنگے۔ حضرت علامہ احسان علی ظہیر شہید جیسے اپنیاں جوانیاں لٹا جانگے پر ماں عائشہ دی عزت عظمت دے چنڈے لہرا جانگے۔ حضرت علامہ احسان تے حضرت یزدانی شہید حضرت خان نجیب تے جناب اللہ دی قسم بڑے بڑے علماء جنہ ماں عائشہ دی عزت دے بٹے دی خاطر اپنیاں جوانیاں لٹا دیتیاں نے جانا جا سکدیاں نے پر ماں عائشہ دی عزت دے خراب برداشت نہیں کر سکدے۔ اللہ کو اکبر دی بجائے وے کائنات دے لوگو ساڈا ایمان انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا۔ نبی دا گھرانا پاکے نبی پاک دا گھرانا میں اس بات کہندا پھرنا محمد دے گھرانے دا حیا کرنا ضروری ہے۔ اگر تجھے سمجھ دیو ضروری ہے تے محبت نال کو سبحان اللہ۔ محمد دے گھرانے دا حیا کرنا ضروری ہے۔ محمد دے گھرانے دا حیا کرنا ضروری ہے۔ محمد دے گھرانے دا حیا کرنا ضروری ہے۔ جے فرض عین سمجھے تا ادا کرنا ضروری ہے۔ جے فرض عین سمجھے تا ادا کرنا ضروری ہے۔ صحابہ نو جو مندائی او اہل بیت دا نا کر گئے، جو اہل بیت دا نا کر صحابہ نو بھی مندائی، جو اہل بیت دا نا کر صحابہ نو بھی مندائی۔ او دے حق وچ تے خط چاکے دعا کرنا ضروری ہے۔ او دے حق وچ تے خط چاکے دعا کرنا ضروری ہے۔ محمد دے گھرانے دا حیا کرنا ضروری ہے۔ اما عائشہ دا گجرا جنت دا او ٹکڑا ہے۔ اما عائشہ دا گجرا جنت دا او ٹکڑا ہے۔ او دے وچ جو لیٹے نے انہاں نال وفا کرنا ضروری ہے۔ او دے وچ جو لیٹے
بیٹے نے انہاں نال وفا کرنا ضروری ہے محمد دے گھرانے دا حیا کرنا ضروری ہے صدقے جاواں عائشہ رضی اللہ تعالی عنہا دے بارے عمر بولے تو انشاءاللہ قیامت تک ماں عائشہ دا ہر روحانی بیٹا بولدا رہے دا تے کہندا رہے گا سبحانک ھذا بہتان عظیم ایک باری تسی بھی پڑھو نا سبحانک ھذا بہتان عظیم حضرت عمر دا مشورہ سنیا نبی پاک فرماندے نے میں بھی کوئی گل کہنا وا کہ میرے گھر دے اندر میرے اہل بیت دے اندر خیر تو علاوہ کچھ بھی کوئی نہیں جس بندے دے بارے گلاں کیتیاں جا رہیاں نے وہ بندہ ایڈا چنگا ہے نیک انسان ہے وہ کدی میرے گھر دے اندر آیا ہی کوئی نہیں جدوں بھی آئے میرے نال ہی آیا ہے اللہ اکبر اے گلاں نبی پاک نے صلوات و سلام نے کیتیاں نا تے سیدہ عائشہ رضی اللہ تعالی عنہا فرماندیاں نے اسی دن عصر دی نماز تو پہلا ایک پاسے میرے ابو جان بیٹھے نے ایک پاسے میری اماں جان بیٹھیاں نے اس سے دوران ایک انصاری عورت چل دی آئی تے مینوں روندیاں ویکھ کر کے او بی بی بھی رون لگی نالے روئی جا رہی ہے تے نالے مینوں چپ کرائی جا رہی ہے اندازہ لگاؤ مدینے دی کفیت کندی ہوئے گی جدوں نبی پاک تے پاک کرانے تے گلاں کیتیاں جا رہیاں ہون گیاں مدینے دے مومناں دے دل دا حال کی ہوئے گا اللہ اکبر ادھر میرے پیغمبر بھی چل دے آیا سردی نماز پڑھا کر کے ہمیشہ فرماندیاں نے اسی طرح ایک پاسے میرے ابو جان بیٹھے نے ایک پاسے میری اماں جان بیٹھیاں نے تے نال ہی میرے انصاری عورت بیٹھی ہے تے میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام میرے کول آ کے بیٹھ گئے تے آپ فرماندے نے عائشہ سلام کیتی ہے میرے پیغمبر نے رحمت کائنات نے جدوں دا معاملہ بنیا سی میرے نال ایڈی ڈٹے نال گل نہیں کیتی آپ فرماندے نے عائشہ اگر غلطی ہو گئی ہے تے اللہ معاف کرنے والا ہے تے اللہ کو معافیاں مانگ لے ان کنتی الممتی بذنب فاستغفر اللہ ایسا اگر غلطی ہوگی ہے تے اللہ کو معافی مانگ لے تے اللہ معاف کرنے والے تے میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام نالے بھی فرماندے نے ایسا اگر تو سچی ہے تے اللہ ضرور تیری برات نازل کرے گا ہمیشہ فرماندیاں نے جدوں میں نبی پاک دی زبان وچوں ایک گل سنی نا تے جس دن دا مینوں پتہ لگیا سی اس دن دے میرے آنسو نہیں سی پہ روک دے اج میرے آنسو خوش ہو گئے نے تے میں اپنے بابا جان دے چہرے وال ویکھیا میں کہ ابو جی بول کے دسو نا نبی پاک نو میرے بارے کچھ بول کے دسو نا اللہ اکبر تے حضرت ابو بکر کہندے نے بیٹی میں ہن نبی پاک نال گل کراں تے کی گل کراں مینوں سمجھ نہیں آندی واللہ ما ادری ما اقول میں نبی پاک نو کیڑی گل کراں میرے پیغمبر دی زوجہ نے اپنی والدہ محترمہ دے ول ویکھیا فرمان لگی اماں جی تسی بولو نا میرے بارے کچھ تے بولو نا تے ماں بھی کہندی بیٹی میں نبی پاک نال کی گل کراں مینوں سمجھ کوئی نہیں آندی آخر قدر تے عائشہ نے آپ ہمتاں کیتیاں نے آپ اپنے جسم دے اندر جناب قوت لے کے آئیاں نے تے بول کر کے کم دے کوئی جملیاں نال کہندیاں نے محبوب جی جڑی تسی گل کر دے پے ہو لوکاں دیاں گلاں پڑے دل دے اندر بیٹھ گئیاں نے اگر میں کہاں کہ میں کم نہیں کیتا میں اس گناہ دے اندر نہیں شریک تے تسی میری گل نہیں مننی تے اگر میں نہ کردا گناہ دا اعتراف کر لواں تے تسی اس بات نو سچ من لو گے میرا معاملہ تے قدر تے یوسف دے باپ والا معاملہ فرماندیاں نے فصبر الجمیل واللہ المستعان علی ما تصفون حضرت عائشہ فرماندیاں نے میرے غم دی کفیت گڑیے وے کہ حضرت یعقوب علیہ السلام دا مینوں نام ہی بھول جاندا ہے فرماندیاں نے سنیو میں تے جڑیاں گلاں ہوندیاں پیاں نے انہاں گلاں تے صبر کراں گی تے اللہ کولوں مدد طلب کراں گی ویر سونیا میریاں بیبیاں بہناں وی آئیاں نے دنیا تے رہندیاں بڑیاں مشکلات دا سامنا کرنا پے جاندے نہ حق کیساں دے اندر بھی بڑا پھس جاندا ہے بندہ بعد دفعہ
بندہ رشتے داریاں دیاں شریکیاں دے اندر کسے پریشانی دا شکار ہو جاندے جدوں بھی کو مشکل آئے تے ماں عائشہ رضی اللہ تعالیٰ عنہ والا کردار پیش کرنے اللہ فرماتے نے امن یجیب المضطر اذا دعاہ ویکشف السوء ویجعلکم خلفاء الارض اِلٰہٌ مع اللہ فرمایا کونے جڑا دکھیاں دیاں فریاداں نو سندا ہے میں تے کہنا ویرا رب دے در تے آ جایا کرتے بیٹھ جایا کرتے کیا کر اس کا منگتا ہوں جو منگتا ہونے نہیں دیتا میرا اللہ مجھے رسوا ہونے نہیں دیتا اس کا منگتا ہوں جو منگتا ہونے نہیں دیتا میرا اللہ مجھے رسوا ہونے نہیں دیتا میرے گھر عیب کی کرتا ہے وہ پردہ پوشی میرے گھر عیب کی وہ کرتا ہے پردہ پوشی میرے جرموں کا تماشا نہیں ہونے دیتا میرا اللہ مجھے رسوا ہونے نہیں دیتا فرما دیا نہیں انما اشکو بسی وحزنی الاللہ فرما دیا نے میں اپنا دکھڑا تے غم اپنے رب دے سامنے رکھنی ٹائم ہو گئے ورنہ میں بعد مطول دیندہ بات سمیٹیے ہم عائشہ رضی اللہ خدان کا فرما دیا نے اتھے ہی بیٹھے آؤں حجرہ عائشہ جندر ماں فرما دیا نے نہ کوئی بار گئے تے نہ کوئی باروں اندر آئے میرے پیغمبر دے وحی دی کفیت تاری ہوگی ان جی میرے بابا جان میرے قریب بیٹھے نے ان جی میری اماں جان میرے قریب بیٹھیاں نے ان جی انصاری عورت بیٹھی ہے میرے پیغمبر دے وحی دی کفیت تاری ہوگی آپ علیہ السلام وحی تو فارغ ہوئے نا تے آپ دا چہرہ کھل اٹھے آؤ میرے پیغمبر دے چہرے تے مسکرا گھٹا گی تے آپ فرماندے نے ابشری عائشہ ابشری عائشہ ابشری عائشہ ایسا مبارک ہوئے اللہ نے تیری عظمت اندر قرآن نازل کر دیتا ہے اللہ نے تیری برات اندر قرآن پاک نازل کر دیتا ہے اللہ فرماتے نے ان الذین جاؤ بالعفک عصبۃ منکم اللہ اکبر اللہ فرماتے نے ان الذین جاؤ بالعفک عصبۃ منکم لا تحسبوه شرا لکم بل هو خیر لکم لکل امرئ منکم ما اکتسب من الاثم والذی تولی کبرہ منکم لہ عذاب عظیم ولولا اذ سمعتم ظن المؤمنون والمؤمنات بانفسهم خيرا وقالوا هذا افک مبین اللہ فرماندے نے سونیو اے جڑا معاملہ پیش آئے اے تواڈے اندر ایک گروہ سی جنہیں الزام تراشیاں کیتیاں بظاہر تے سونیو بڑا تکلیف دے معاملہ سی بلکہ میں رب کہنا وا بلغ و خیر لکم بظاہر تے پریشان کن معاملہ سی لیکن حقیقت دے وے کہ دے اندر خیر سی دے اندر خیر سی بظاہر تے مہینہ بڑا تکلیف دے اندر گزرے بل ہوا خیر لکم سونیو
یہ دے اندر تواڈے گھر واسطے خیر سی وہ خیر کیویں سی کہ اللہ تعالیٰ نے سونے دے گھرانے دی پکیزگی نازل کر دیتی اللہ نے سونے دے گھرانے دی طہارت نازل کر دیتی ہے اللہ کو اکبر اللہ تے اللہ فرماندے نے سونیو مومناں نو کہہ دیو تسی یہ گل جدوں سنی ہے ولولا اذ سمعتموه ظن المؤمنین والمؤمنات اللہ فرماندے نے جدوں تسی یہ گل سنی تسی فوراً کیوں نہیں کہہ دیتا وقالوا ھذا افک مبین تے بہت بڑی الزام تراشی ہے سنیو میں رب کہنا ولولا اذ سمعتموه قلتم ما يكون لنا ان نتكلم بغادا سبحانك هذا بہتان عظیم فرمایا سنیو جڑا مشورہ زمین تے عمر نے دیتے او آسمان تمہیں قرآن پاک نازل کر دیتا ہے بہتان عظیم ہے اللہ کو اکبر اللہ فرماندے نے سنیو عائشہ پاک کلا اللہ تعالی ماں عائشہ دی برات نازل نہیں کیتا بلکہ گستاخان دے واسطے اعلان بھی کر دیتا ان الذین یرمون المحصنات الغافلات المؤمنات لعنوا فی الدنیا والآخرہ وَلَكُمْ عَذَابٌ عَظِيمٌ اے جڑی اللہ تعالی نے اما عائشہ دی عصمت اندر قرآن پاک دی آیتاں 5 نازل کیتیاں نے 5 آیتاں ایسیاں نے جتھے اللہ تعالی نے لفظ عظیم استعمال کیتا ہے کیوں استعمال کیتا ہے جگہ جگہ تے لفظ عظیم دا استعمال ہو رہا کیوں اللہ دسنا چاہندے نے جویں گھرانا وڈا ہے اوویں الزام لگانے والیاں واسطے سزاواں وی وڈیاں نے جویں وڈے وڈے گھرانیاں نوں انہاں ہاتھ پایا ہے اوویں انہاں واسطے سزاواں وی وڈیاں وڈیاں رکھیاں نے اللہ نے قانون بنا دیتا جڑا مومنات عورتیں الزام لگاندے اللہ فرماتے نے لعنوا فی الدنیا والآخرہ دنیا تے وی انہاں تے لعنتاں تے آخرت دے اندر وی اللہ دیاں لعنتاں انہاں واسطے بہت بڑا رب نے عذاب تیار کیتے کہ اللہ نے کو اور بھی قانون بنایا فرمایا الخبیثات للخبیثین والخبیثون للخبیثات والطیبات للطیبین والطیبون للطیبات اولئک مبرؤون مما یقولون لهم مغفرۃ ورزق کریم فرمایا گندیاں عورتاں واسطے گندے مرد گندیاں مرداں واسطے گندیاں عورتاں پاک عورتاں واسطے پاک مرد پاک مرداں واسطے پاک عورتاں اللہ فرماندے نے سونیو میں رب کہنا اولئک مبرؤون مما یقولون جنیاں بھی لوگ گلاں کردے پے نے عائشہ انہاں ساریاں گلاں تو پاک ایک باری بولو اما عائشہ انہاں ساریاں گلاں تو انہاں سارے الزاماتوں پاک انہاں سارے الزاماتوں پاک ابو بکر صدیق دی دھیے زوجائے پاک نبی ابو بکر صدیق دی دھیے زوجائے پاک نبی اما عائشہ تو صدیقہ سونے دی پاک رفیقہ اما عائشہ تو صدیقہ آقا دی پاک رفیقہ رب واہ شان دیتی ہے ابو بکر صدیق دی دھیے اور جدی عظمت سورہ نور ہے اور جدی عظمت سورہ نور ہے جملہ بڑا وڈا اگر بولو گے تو میں مکمل سنانا ورنہ چھڑ دینا اور جدی عظمت سورہ نور ہے اور جدی عظمت سورہ نور ہے اور جدی عظمت سورہ نور ہے دل آکھن تے مجبور ہے جدی عظمت سورہ نور ہے دل آکھن تے مجبور ہے ماواں دا گستاخ نسلی سور ہے
آنکھوں بے شک اور دیدی عظمت سورہ نور دل آکھن تے مجبور ماواں دا گستاخ نسلی سور او دے نسب وچ شک ضرور او دی ماں 420 سچی گل میں دس دیتی ہے ابو بکر صدیق دی ہے زوجائے پاک نبی ہے حضرت قاری سامنے تے کمال کر دینا اچھی عظمت گئے امی ہے شادی اچھی عظمت گئے امی ہے شادی اچھی عظمت گئے امی ہے شادی اچھی عظمت گئے امی اللہ دی قسم جمعہ سنن دا تسی مول پا دیتا جے اچھی عظمت گئے امی ہے شادی جیڑی گر مومن دی ماں سے اچھی عظمت گئے امی ہے شادی یا لگا یا محمد پیغام آیا یا لگا یا لگا یا لگا یا لگا یا محمد پیغام آیا امی عائشہ تیرا بدا سلام آیا امی عائشہ تیرا بدا سلام آیا رتی گیری دی چادر دی جگمگ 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 پوری دنیا چ روشن سے آتی سے اچھی عظمت گئے امی ہے شادی اچھی عظمت گئے امی ہے شادی اور سورہ نور دی جلوی تلاوت ہوئے امی ہے شادی روشن صداقت ہوئے الخبیثات للخبیثین والخبیثون للخبیثات الخبیثات للخبیثین والخبیثون للخبیثات والطیبات للطیبین والطیبون للطیبات مبرعون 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 اولئک مبرعون مما یقولون لهم مغفرۃ ورزق کریم سورہ نور دی جدوی تلاوت ہوئے امی عائشہ دی روشن صداقت ہوئے ہر کاری دو جگ دے اندر اما عائشہ دمد گا سرات سے اچھی عظمت گئے امی عائشہ دی اچھی عظمت گئے امی عائشہ دی بلکہ میں جی کماتے گل مکائیے وہ مریم میں تھی تو عائشہ گئے تیرا اونچا مقام عائشہ وہ مریم میں تھی تو عائشہ گئے تیرا اونچا مقام عائشہ تیرا بابا صدیق اکبر شوہر خیر الانام عائشہ تو جتنی شان والی تھی بڑا اتنا گوایا بڑا اتنا گوایا صدیق اکبر کی بیٹی کو نبی کے گھر خدا لایا نبی کے گھر خدا لایا مقدر تیرے عائشہ نبی کا تو نے سنگ پایا
نبی کا تو نے سنگ پایا اللہ ماں عائشہ دا صحیح معنی اندر احترام کرم دی توفیق عطا فرمائے جو سنیا سنایا عمل کرم دی توفیق عطا فرمائے آخر دعوانا الحمدللہ